علیہ السلام نے دنیا میں بھیجی ہے 9 ربیع الاول اور عام الفیل ہاتھیاں والا سال، جس سال ابراہیم نے ہاتھی لے کے بیت اللہ پہ حملہ کیتا نا، اور میرے اللہ نے ابراہیم کو تباہ و برباد کر دیتا، جنہاں تذکرہ اللہ نے قرآن چکیت ہے الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول۔ اللہ فرماتے ہیں ہاتھی لے کے آیا، اساں نکے نکے پرندے انہاں دے پنجیاں تے چنجاں دے اندر چھوٹے چھوٹے پتھر دے کے بھیج دیتے، انہاں آ کے پتھر 3 دن ہاتھیاں دے اس لشکر تے گرائے، رب نے انہاں نیست و نابود کر دیتا، انج ہو گئے جویں جانور نے چارہ کھا کے تے بھوسا منہ جو باہر سٹیا ہوندا ہے، انج کر کے رب نے انہاں چورا چورا کر دیتا، ہاتھیاں نو چورا چورا کر دیتا، فوجیاں نو چورا چورا میرے رب نے کر دیتا، تے مروایا کنا کرو نکے نکے پرندیاں کرو، نکے نکے پرندے اپنی چنجاں تے اپنے پنجیاں دے اندر 3 دن کئی کر لے کے آئے، انہاں برسائے برسانا انہاں دا کم سی، تباہ کرنا عرش والے رب دا کم سی۔ اس سال اے واقعہ ہویا تینوں آندے نے عام الفیل ہاتھیاں والا سال، اس سال دے اندر 50 دن اس واقعے نو ہو کے گزرے سن تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا سے تشریف لے آئے۔